حضرت عائشہ صدیقہ کردیاں نے سونے میں اپنے ابو بکر صدیق اپنے والد کو بلا کے لے کے آواں. سرکار بولے نہیں. سرکار نے فرمایا حضرت عائشہ صدیقہ کردیاں نے سونے عمر فاروق کو بلاواں, یا تو ہاڈے چچا دے بیٹے حضرت علی اور مرتضیٰ کو بلاواں, یا حضرت عثمان غنی کو بلاواں. سرکار نے کر کے اپنا سر مبارک ہلایا لے, فرمایا ہاں عثمان غنی کو بلاؤ. حضرت عثمان غنی گھر دے اندر آئے نے. سرکار انہاں دے نال کچھ گلاں کر دے رہے نے. حضرت عثمان غنی دی اکھاں دے اندر آنسو نے. گلاں کرن تو بعد حضرت عثمان غنی ڈر گئے نے. حضرت امام حسن بن علی حضرت علی المرتضیٰ دے بڑے بیٹے حضرت امام حسن مجتبی فرماندے نے میں خواب ویکھیا وے. سرکار نے کر کے آسمان نو پکڑیا ہویا وے, عرش عظیم دے پاوے نو پکڑیا ہویا وے. سرکار دی کمر مبارک نو حضرت ابو بکر صدیق نے پکڑیا ہویا وے. حضرت ابو بکر صدیق دی کمر مبارک نو حضرت عمر فاروق نے پکڑیا ہویا وے. حضرت عمر فاروق دی کمر مبارک نو حضرت عثمان غنی نے پکڑیا ہویا وے. میں کی ویکھنا وا حضرت عثمان غنی دے اندروں خون پیا نکلدا وے. حضرت شوکار حضرت عبداللہ بن عمر فرماندے نے کہ سرکار نے فرمایا میرے عثمان نو مظلوم شہید کر دیتا جاوے گا. حضرت شوکار ایک دن سرکار ٹرے ٹرے غزوہ احد پہاڑ دے ٹرے جا رہے نے. ان کر کے احد پہاڑ وجہ دے اندر آ گیا وے. سرکار نے ایڑی مبارک فرمایا ایڑی مار کے فرمایا وے ٹھہر جاؤ, تینوں نہیں پتا تیرے اوتے ایک نبی ہے, ایک صدیق ہے, دو شہید نے. نبی کریم صلی اللہ علیہ وسلم دی خود ذات ہے. جڑے صدیق نے حضرت ابو بکر صدیق نے, جڑے دو شہید نے, ایک حضرت عمر فاروق نے, دوسرے عثمان غنی نے. اے جان منگے اتحاد عبداللہ بن شبا نامی یہودی اٹھے آوے. انہیں لوگاں حضرت عثمان غنی دے خلاف کرنا شروع کر دیتا وے. انہیں طرح طرح دے اعتراضات کیتے نے. میں بڑا مختصر کردا جاواں. پہلا اعتراض نے کیتا وے کہ مسجد نبی نو وسعت زیادہ کیوں دیتی گئی ہے, مسجد نبی نو وسیع کیوں کیتا گیا وے. سرکار دے دور دے اندر تے وسیع نہیں ہوئی, تسی کیوں وسیع کیتا وے. انہیں دوسرا اعتراض کیتا وے, کہنے لگا قرآن نو کیوں جمع کیتا وے, سرکار دے دور دے اندر تے جمع نہیں ہویا وے. انہیں تیسرا اعتراض کیتا وے, تسی مختلف جڑے نے اے دفاتر نے اے کیوں بنا چھڈے نے, اے سرکار دے دور دے اندر تے نہیں ہے سن. حضرات شوکار جس ویلے طرح طرح دے اعتراض کرتا جا رہا ہے, لوگوں نے بلوائیاں نے آ کے سرکار حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دے گھر نو جڑا ہے تنگ کرنا شروع کر دیتا وے. انہوں نے گھیرا کر لیا وے, انہوں نے حضرت عثمان غنی دے گھر دا محاصرہ کر لیا وے. حضرات شوکار ادھر حج دے دہاڑے پہ چل رہے نے. 18 ذی الحج نو حضرت عثمان غنی دی شہادت ہی ہوئی نے. حج دے دہاڑے نے لوگ حج کرنے واسطے آ رہے نے. امیر المومنین حضرت عثمان غنی دے گھر نو گھیرا ڈالیا ہوا وے. حضرت عبداللہ بن عباس آ کے عرض کر رہے نے کہ اے امیر المومنین یہ تھوڑے جے لوگ نے, اگر تسی سانو اجازت دیو اسی انہاں نو ایتھوں ہٹا دینے آ, دور بگا دینے آ. حضرت عثمان غنی نے فرمایا کہ نا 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 نا, میں اپنے یار دے شہر دے اندر قتل و غارت نہیں کرنا چاہنا وا. حضرت اسی وقار حضرت عثمان غنی گھر دے اندر موجود نے. بڑا مختصر کر دے وا, حضرت عبداللہ بن عباس نے فرمایا ہوئے کہ جڑے لوگ حج کرنے واسطے تیاری پہ کر رہے نے, تسی انہاں دے امیر بن کے جانا ہوئے. حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ گھر دے اندر نے آپ کر کے چھت دے اوتے آئے نے. فرمایا میں تو آڈے سارے لوگاں دے کولوں چند گلاں پوچھنا چاہنا وا.
نے فرمایا تسی ذرا مینوں دسو نا جس ویلے غزوہ احد ہلیا سی سرکار نے فرمایا سی ٹھہر جا تیرے اوتے ایک نبی ہے ایک شہید ہے تیرے اوتے ایک نبی ہے ایک صدیق ہے دو شہید نے کیا انہاں دونوں شہیداں دے اندر میں ہاں یا نہیں ہاں لوگاں نے سر ہلا کے آکھیا کہ تسی انہاں دے اندروں ہے وہ فرمایا کہ جس ویلے مسجد نبی نو وسیع کرن دا ویلا آیا میں جگہ خرید کے دتی ہے کیا میں خرید کے دتی ہے یا نہیں دتی سارے نے سر ہلائے ہاں تسی خرید کے دتی ہے حضرت عثمان غنی فرمان لگے فرمایا جس ویلے تہانوں پانی دی ضرورت سی یہودی دے کولوں دا کنواں خرید کے دتا یا نہیں دتا کہنے لگے تسی دتا وے فرمایا جس ویلے بیت رضوان دا ویلا آیا وے سرکار نے اپنا ہاتھ اٹھا کے فرمایا کہ نہیں یہ آسمان دا ہاتھ ہے میرا ہاتھ ہے لوگ کہنے لگے کہ ہاں ہاں واقعی صحیح ہے لیکن لوگوں کا مطالبہ ہی کوئی ہے تسی اپنی خلافت کو چھڈ دیو تسی اپنی کرسی کو تھلے آ جاؤ تسی اپنی خلافت کو چھڈ دیو حضرت عثمان غنی نے فرمایا نا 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 نبی کریم نے فرما کے گئے نے فرمایا عثمان رب دی ذات نو خلافت دی چادر عطا کرے گی لوگ چھینن دی کوشش کرن گے لیکن انہاں نو چھینن نہیں دینی لیکن انہوں نے چادر نہیں چھینن دینی ہے حضرات شوکار ویلا آیا لوگوں نے پانی بھی بند کر دیتا ہے انہاں لوگوں نے کھانا بھی بند کر دیتا ہے حضرت ام المومنین حضرت ام حبیبہ رضی اللہ تعالی عنہا دے کولوں برداشت نہ ہویا اپنے گھر دے اندروں کھانا بھی لے کے آئیاں نے اپنے گھر دے اندروں پانی بھی لے کے آئیاں نے انہاں بلوائیاں نے نہ کھانا پہنچن دیتا وے نہ ہی پانی پہنچن دیتا وے حضرات شوکار اج انہاں دے اوتے پانی بند ہویا وے جنہاں نے لوگوں واسطے پانی خرید کے دیتا ہویا سی حضرات شوکار جس ویلے حضرت عثمان غنی گھر دے اندر نے اے بلوائی گھر دے اندر آئے نے آکھ ایک بندے نے سر اقدس دے اندر شریعہ مارے آوے حضرات شوکار حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ آپ گھر دے اندر تشریف فرمانے ایک آدمی نے آپ دی داڑھی مبارک کو پکڑیا وے حضرات شوکار اے اونا دی داڑھی تو پکڑیا جا رہا وے جنہ دا مال جڑا وے دینی شرانتیاں رواں دے اندر دوڑ داوے جنہ دے گھر دے اندر نبی دیاں دو بیٹیاں نے جنہاں نوں سنو رہن دا لقب عطا کر دتا گیا وے جنہاں نے مسجد واسطے کھلی جگہ لے کے دتی وے جنہاں نے لوگاں نوں پانی لے کے دتا وے قرآن جمع کر کے دتا وے حضرات شوکار آپ نے ایک ایسا پاجامہ پہنیا وے نہ ہی آپ نے دور جہلیت دے اندر پہنیا سی نہ ہی دور اسلام دے اندر پہنیا سی فرمایا پیچھے ہٹ جاؤ اپنے 20 غلام بلائے نے اپنے 20 غلاماں نوں بھی آزاد کر چھڈیا وے غلام ہاتھ جوڑ کے کہنے لگے سونیا اج تہاڈے تے اوکھا ویلا آیا وے اج اسی ایتھوں تر جائیے لوگ قیامت تک کھیڑیاں گلاں کرن گے حضرت عثمان غنی نے فرمایا لوگوں جس ویلے آپ دی بیوی نائلہ بھی قریب آ گئیاں نے فرمایا راتی خواب دے اندر مینوں کملی والے ملے نے خواب دے اندر کملی والے ملے نے میں اگے ود کے جفا مار لیا وے رو کے عرض کرنا وا سونیا مینوں انہاں لوگاں دے حوالے کر کے ٹر گئے ہو سرکار دے نال حضرت ابوبکر صدیق بھی نے سرکار دے نال حضرت عمر فاروق بھی نے گلاں ہوندیاں رہیاں نے سرکار نے فرمایا عثمان سانوں پتہ ہے تسی کافی دناں دے روزے پہ رکھ دے ہو لیکن اج دا روزہ جیڑا وے اسی کٹھے افطار کران گے اے سفنے اندر اے مینوں ماہی ملے تے میں گل وچ پا لیا اے باوا اے ڈر دی ماری اکھ نہ کھولا کتے پھر وچھڑنا اے جا کسی دی شہادت دی گواہی بدر دا میدان دے گا کسی دی شہادت دی گواہی احد دا میدان دے گا کسی دی شہادت دی گواہی حنین دا میدان دے گا کسی دی شہادت دی گواہی کربلا دا میدان دے گا اے کوئی عثمان جنہاں دی شہادت دی گواہی رب دا قرآن دے گا
قرآن دے اتھے گزرے آوے جس آیت دے اتھے گزرے آوے وہ آیت کو جس طرح آوے فرمایا فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ حضرت عثمان غنی دنیا تو ٹر گئے لے یار حوالے رب دے آئے اتے میلے چار دینا دے آئے اس دن عید مبارک ہوشی اتے جس دن پھر ملا مسافر خانہ کوئی آوے کوئی جاوے کسے داکھیے زور محمد ایتھے پکے ڈیرے لاوے دن چڑھیا دیگر ہوئی اتے پنچھی گراول آئے او نہیں ہوندے پھر محمد جڑے آپ ہتھی دفنا حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ کی شہادت ہو گئی. حضرات سے وقار حضرت عثمان غنی کا میزار مبارک جڑا ہے او جنت البقیع دے اندر ہے. رب دی ذات سانو سب نو اوتھے سامنے کھڑے ہو کے فاتحہ خوانی کرن دی توفیق عطا فرمائے. میں کر سب نو دس بسا عرض کراں گا جس ویلے سلام پھیرا جاوے فرض پڑھے جان تے سارے دوست احباب ایک دفعہ سورۃ فاتحہ 3 دفعہ سورۃ اخلاص پڑھ کے تے سب دے ثواب کرنا سارے ثواب کرنا خصوصی طور پہ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ اور میں نے دعا دے اندر یاد رکھنا. واخر دعواہم الحمدللہ رب العالمین.